الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أعوذ بالله السميع العليم من الشيطان
علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف او کون آیا جدے آیا پہارا مسکرا پیا او کون آیا جدے آیا پہارا مسکرا پیا کھلے پھول تے کلیاں ہزاراں مسکرا پیا بڑی کمزور سی یارو سواری پیر مدنی دی بڑی کمزور سی یارو سواری پیر مدنی دی حلیمہ نے جدوں پھڑیاں مہارا مسکرا پیا سونا جگ تے شاہ امم آیا سونا جگ تے شاہ امم آیا ونڈن دکھیاں دے غم آیا ونڈن دکھیاں دے غم آیا کوئی عبداللہ دا چین چومے کوئی زلف چومے کوئی نین چومے کوئی زلف چومے کوئی نین چومے سونا عرب دا بنے کے چند آیا ونڈن دکھیاں دے غم آیا ونڈن دکھیاں دے غم آیا زندہ قبراں وچ پیندی اسی آقا آئے تے بیٹیاں کہندیاں سی آقا آئے تے بیٹیاں کہندیاں سی تیرا آمن ساڈے کم آیا تیرا آمن ساڈے کم آیا ونڈن دکھیاں دے غم آیا ونڈن دکھیاں دے غم آیا ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات واسطے خاص ہے جو ساری کائنات کا خالق و مالک ہے ساری کائنات کا کلا داتا حاجت روا اور مشکل کشا ہے حمد و صلاۃ و بعد درود و سلام امام الانبیاء حبیب کبریاء سید الاولین والآخرین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے حضراتوں دی وقار اللہ ذوالجلال والاکرام نے اپنے محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم بہت ساریاں خوبیاں
العالمین نے تے بہت ساری صفت آمینہ دے در یتیم علیہ السلام کو عطا فرمائیاں نے کہ اللہ ذو جلال والاکرام نے آپ کو مزمل کہہ کے پکارے ہے، کتے آپ کو متصر فرمایا ہے، کتے محبوب خدا کو رب نے رؤوف کہہ کے بلایا ہے، کتے رحیم کہہ کے بلایا ہے، کتے شاہد کہہ کے مخاطب فرمایا ہے، کتے رب العالمین نے اپنے پیغمبر کو مبشر کہہ کے مخاطب فرمایا ہے، کتے جناب داعین اللہ کہہ کے بلایا ہے، کتے سراج منیر کہہ کے رب العالمین نے اپنے نبی کو بلایا ہے۔ اور قرآن پاک کا مطالعہ کیتا جائے تو رب العالمین نے آمینہ دے در یتیم علیہ السلام نو کتے جناب شفیق اور مشفق بنا کے مبعوث فرمایا مکے کی سرزمین دے، اور کتے رب العالمین نے آمینہ دے در یتیم علیہ السلام نو یتیم مکہ کا لقب عطا فرمایا، کتے اپنے کولوں سائل بنا کے پیش فرمایا۔ رب العالمین نے اپنے محبوب علیہ السلام دیا اے ساریاں صفتاں بیان فرمائیاں نے۔ ایک صفت جدا تذکرہ میں تساں احباب دے گوش گزار کرنا چاہنا، ایک وصف ایسا ہے، ایک صفت ایسی ہے جنہی رب العالمین نے اپنے پیغمبر علیہ السلام کو عطا فرمائی ہے، او کی ہے جدا رب العالمین نے قرآن پاک دی ایک چھوٹی جی آیت دے اندر تذکرہ فرمایا ہے۔ اللہ ذو جلال فرماتے نے وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ، اے محبوب سونے اساں تانوں ساری کائنات واسطے رحمت بنا کر کے بھیجی ہے، ساری کائنات واسطے شفیق بنا کر کے بھیجی ہے، ساری کائنات واسطے رحیم نبی بنا کر کے بھیجی ہے، ساری کائنات واسطے مشفق نبی بنا کر کے بھیجی ہے۔ فاروق آبادیوں ذرا غور فرمایا ہے آمینہ دے در یتیم علیہ السلام کے سرا رحمت للعالمین بن کے آئے، آپ کے سرا شفیق اور مشفق نبی بن کر کے آئے۔ رب العالمین نے قرآن پاک ایک دوسری آیت کے اندر اعلان فرمایا ہے، فرمایا لوگو میرا پیغمبر تے ایسا رحیم نبی ہے، میرا پیغمبر تے ایسا شفیق نبی ہے، میرا پیغمبر تے ایسا رحم دل نبی ہے کہ کسی امتی دا غم میرے نبی کو برداشت نہیں ہوتا۔ آپ نہیں چاہتے میرا کوئی چاہن والا پریشان نظر آئے، آپ نہیں چاہتے میرا کو منن والا غم زدہ نظر آئے، آپ نہیں چاہتے میرا کو منن والا جناب پریشانی دے عالم دے اندر زندگی بسر کرے۔ نا آئیے ذرا رب العالمین کا قرآن سماعت فرما لو، آواز کھلی نہیں، آواز بالکل اٹھ رہی ہے، آواز سادہ کر کے آواز کھولو تھوڑی جی۔ اللہ ذو جلال والاکرام نے نا قرآن پاک کے اندر اعلان فرمایا ہے، اللہ ذو جلال فرماتے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اپنی زبان نبوت اعلان فرما دیو، فرمایا لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم۔ اللہ ذوالجلال فرماتے ہیں او دنیا جہاں تے زندگی بسر کرنے والوں، اساں ایک رسول تواڈے اندر مبعوث فرمایا ہے۔ اللہ سونے فاروق آبادی پوچھتے نے اے رسول کسے عجم دے علاقے دے اندر آیا ہے؟ فرمایا نہیں نہیں نہیں، اللہ اے رسول کسے خیر علاقے دے اندر آیا ہے۔ فرمایا نا نا نا، لقد جاءکم رسول من انفسکم، اے نبی دے رسول ایسا ہے جڑا اللہ نے عربیاں دے وچوں ہی پیدا فرمایا ہے، انساناں دی نسل جو رب
فرمایا عزیز علیہ ما عنتم، عزیز، اے بات میں سمجھانا چاہنا، عزیز علیہ ما عنتم، اور نبی تے رسول دا دل ایسا ہے، او دا جگر تے او دا کلیجہ ایسا ہے، او آپ پریشان ہوئے یا آپ خوشحالی دے عالم دے اندر ہوئے، او نہیں چاہتا میرے امتی پریشان ہو جان، اور نہیں چاہتا میرے منن والے پریشان ہو جان، اور نہیں چاہتا میرے جان والے پریشان ہو جان۔ اگر کسی امتی تے پریشانی آئے نا تے نبی آپ پریشان ہو جاتا ہے، اگر کسی امتی تے کوئی مصیبت آ جائے نا نبی نو آپ مصیبتاں پہ جاندیاں نے، اگر کوئی امتی پریشان نظر آ جائے نا، اور رسول دے پیغمبر ایسا شفیق نبی ہے اور نو آپ چین نہیں ہوتا، اور دیا اپنی نیندہ اٹھ جایا کر دیا نے۔ حریص علیکم بالمؤمنین رؤوف رحیم، فرمایا ایسا عظیم نبی ہے، انہوں تے ہر وقت یہ لالچ لگیا رہندا ہے، دنیا تے رہن والا ہر انسان اللہ دی جنت دا مہمان بن جائے، دنیا تے رہن والا ہر بشر اللہ دی جنت دا حقدار بن جائے۔ حضرات آؤنا ذرا خیر فرما دے جانا، قرآن پاک دا دوسرا وقت تے رب العالمین نے نبی پاک اور رحمت بنا کر کے پیش فرمایا، فرمایا وما ارسلناک الا رحمت للعالمین، فرمایا محبوب سونے اساں تانوں سارے جہان واسطے رحمت بنا کر کے بھیجے آئے۔ اللہ سونے فاروق آبادی پھر سوال کر دینے تواڈے 1,24,000 نبی جو دنیا تے آئے نے سونے سارے رحمت بن کر کے آئے، سارے شفیق تے مشفق بن کر کے آئے۔ فرمایا ہاں ہاں کوئی ڈاؤٹ نہیں، کوئی شک نہیں، ہر نبی رحمت بن کے آیا، ہر نبی شفیق بن کے آیا۔ جناب آدم آئے تے رحمت بن کے، حضرت نوح آئے تے رحمت بن کے، جناب شیس آئے تے رحمت بن کے، حضرت ابراہیم آئے تے رحمت بن کے، جناب اسماعیل آئے تے رحمت بن کے، اسحاق و یعقوب آئے تے رحمت بن کے، ہود و لوط آئے تے رحمت بن کے، شعیب دے جناب حضرت عیسیٰ آئے تے رحمت بن کے، جناب موسیٰ آئے تے رحمت بن کے، جناب نوح تو لے کے حضرت عیسیٰ تک جتنے بھی نبی تے رسول دنیا تے آئے نے نا سارے رحمت بن کر کے آئے نے۔ اللہ پھر فرق کی ہے وہ سارے نبی بھی رحمت بن کے آئے، تیرا آخری پیغمبر بھی رحمت بن کر کے آیا۔ فرمایا فرق ہے پہلے جتنے بھی نبی ہوندے رہنے نا وہ سارے اپنی اپنی قوم واسطے رحمت بن کے آئے، نوح آئے اپنی قوم واسطے رحمت بن کے آئے، شیس آئے اپنی قوم واسطے رحمت بنے، ابراہیم تے اسماعیل اپنی قوم واسطے رحمت بنے، اسحاق و یعقوب اپنی قوم واسطے رحمت بنے۔ جدوں تواڈے پیر دیاں واریاں آئیاں، جدوں بدرے منیر دیاں واریاں آئیاں، فرمایا سونیا تسی ایک قوم واسطے رحمت نہیں بن کے آئے، تسی صرف عربیاں واسطے رحمت نہیں بن کے آئے، تسی صرف عجمیاں واسطے رحمت نہیں بن کے آئے۔ اے میرے محبوب جی تسی لیندے والیاں واسطے رحمت نہیں، تسی مشرق والیاں واسطے رحمت نہیں، تسی صرف شمال تے جنوب والیاں واسطے رحمت نہیں۔ محبوب سونیا قیامت دیاں دیواراں تک جتنے انسان ہوندے رہیں گے محبوب انہاں سارے واسطے اساں تانوں رحمت بنا دیتا ہے، انہاں سارے واسطے تانوں رحمت
تے سارے یا اللہ، نبی تے سارے عظیم الشان شانہ والے، نبی تے سارے مقام تے مرتبے والے، پر جڑا مقام آمینہ دے لال نو ملے رب کعبہ دی قسم کسے ہور دے حصے نہیں دے آیا۔ میں پھر اسے واسطے شروع دے اندر ترانہ پڑھ دینا چاہنا، سارے نبیوں کے عہدے بڑے ہیں لیکن آقا کا منصب جدا ہے، سارے نبیوں کے عہدے بڑے ہیں لیکن آقا کا منصب جدا ہے، کیوں؟ وہ امام صف انبیاء ہیں، ان کا رتبہ بڑوں سے بڑا ہے، کوئی لفظوں میں کیسے بتا دے ان کے رتبے کی حد ہے تو کیا ہے، ہم نے اپنے بڑوں سے سنا ہے، ہم نے رب کے قرآن میں پڑھا ہے کہ صرف اللہ ہی ان سے بڑا ہے۔ نبی سارے اعلیٰ سارے رحمت بن کے آئے، لیکن اللہ دے پیغمبر اسلام ساری کائنات واسطے رحمت بن کر کے آئے، اور ایتے ہی بس نہیں، نبی پاک صرف انسان واسطے رحمت نہیں بن کے آئے، آپ جانوراں واسطے بھی رحمت بن کے آئے، آپ حیواناں واسطے بھی رحمت بن کے آئے، آپ پرندیاں چرندیاں درندیاں واسطے بھی رحمت بن کے آئے، اور یار ایتے ہی بس نہیں، میرے پیغمبر صرف اپنے آواز سے رحمت نہیں بن کے آئے، میرے نبی یاراں واسطے بھی رحمت بن کے آئے، آپ غیاراں واسطے بھی رحمت بن کے آئے، میرے نبی دوستاں واسطے بھی رحمت بن کے آئے، میرے پیغمبر دشمن واسطے بھی رحمت بن کر کے آئے۔ اور آئیے نا ذرا غور فرمانا، میں تے اپنے مختصر اور میں تے اپنے ناقص علم دے مطابق جواب کہاں گا، میرے پیغمبر سالتا پار رحمت بن کے آئے، اگر میرے نبی دا ایک بال مل جائے رب کعبہ دی قسم او دے وچ رحمت نظر آئے گی، میرے پیغمبر دا ناخن مل جائے اللہ نے او دے وچ بھی رحمت رکھی ہے، میرے نبی دی اکھاں پائے رحمت نے، میرے نبی دا بولنا پائے رحمت ہے، میرے نبی دے ہاتھ پائے رحمت نے، میرے پیغمبر دا چلنا پائے رحمت ہے۔ آئیے ذرا غور فرما دے جانا، اللہ دے پیغمبر قدم قدم دے رحمت بن کر کے آئے، میرے نبی دے قدم بھی رحمت بن کے آئے، اللہ دے پیغمبر دے قدم جتھے لگدے جاندے نے اللہ تے خیرائی کر دے جا رہے ہیں، اللہ تے اپنی رحمتاں دا نزول فرما دے جا رہے ہیں، اللہ اللہ کیویں میرے پیغمبر رحمت بن کے آئے، اللہ اللہ غور کرے آجے جا، اللہ کہنے والا انجلی کہتا ہے نا، کہتا قدم قدم پہ رحمتیں، نفس نفس پہ برکتیں، قدم قدم پہ رحمتیں، نفس نفس پہ برکتیں، جس جہاں جہاں سے وہ شفیع آسیاں گزر گیا، جہاں پہ نظر نہ پڑی وہاں ہے رات آج تک، جہاں پہ نظر نہ پڑی وہاں ہے رات آج تک، اللہ دے پیغمبر قدم قدم پہ رحمت بن کے آئے، اور میرے پیغمبر دے قدم اس قدر رحمت والے انیاں برکتاں والے، میں کہنا اگر اے میرے نبی دے قدم فرعون دیاں چوٹیاں تے پہ اللہ نے پہاڑاں جو سب تو اعلیٰ پہاڑ بنا دیتا ہے، اگر اے قدم مکے دی سرزمین تے لگا اللہ مکے دیاں قسماں قرآن دے اندر اٹھاندے نے، اگر اے قدم مدینے دی سرزمین تے لگا مدینہ یسرب تو طیبہ طابہ تے منورہ بن جاتا ہے، اگر اے وہی قدم ماں باپ کی چکی دے اندر جا کے لگا اللہ رحمتہ دے برکتہ دا
اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم ہجرت کا موقع ہے کہ نبی علیہ السلام نے حضرت صدیق اکبر صاحب کو رضی اللہ تعالی عنہ جناب ابو بکر دے نال آپ ہجرت فرما کے مکے تو مدینے جا رہے ہیں 3 دن غار ثور دے اندر قیام فرمایا تے 3 دنوں تو بعد آمینہ دے لال نے جو سفر دا آغاز فرمایا نا تے جاندیاں رستے کے اندر ایک جگہ ہے جس کا نام ہے قدید جگہ تے ایک چونپڑی لگی ہے تے جناب صدیق اکبر کو پتہ ہے ایتھے رہن والا کون ہے فرماندے نے محبوب سونیا اس چونپڑی کے اندر ایک مائی رہتی ہے تے مائی بڑی مہمان نواز ہے اللہ دے نبی جی یہ دیکھو جیڑا بھی پرونا ہوتا ہے نا کدی خالی نہیں مڑ کے گیا تے محبوب سانو ضرورت بھی ہے سارے کول کھان واسطے چیز کوئی نہیں پین واسطے شے کوئی نہیں تے محبوب چلیے نا رہنے کار کیا فرمانے نے صدیق چلو چلنے ہیں تے اللہ دے پاک پیغمبر علیہ السلام جدو اس معبد دی چوپڑی دے اندر پہنچے نا تے معبد اپنے صحن دے اندر خالی ہاتھ لے کر کے بیٹھی ہے تے محبوب فرمانے نے ماں جی اجازت تے آ جائیے ہاں آ جاؤ نا آپ فرمانے نے گھر کچھ کھان واسطے بھی ہے کہ نہیں معبد کہندی ہے پرانے ہو تسی لگتے تے بڑے اعلیٰ پرانے جے تسی نظر تے بڑے عظیم مہمان آ رہے ہو میرے گھر واسطے کھان واسطے چیز کوئی نہیں کار سالی دا موسم ہے کوئی چیز نظر نہیں آ رہی ایک نا بکری مریم جی کمزور نہیں بکری یعنی چونپڑی دی ایک کنارے دے اندر کھڑی ہے تے آپ فرماندے نے ماں جی اگر اجازت ہوئے نا ایس بکری دا دودھ اسی چو لینے تے ماں ہس کے کہندی ہے بے اللہ والے ہو پرونے ہو اے بکری اگر دودھ دین جو بھی ہوندی نا تے میں صدقے جاواں میں آپ ہی پیش کر دینا سی اے بکری دودھ دین جو بھی نہیں تے کمزوری بڑی ہے تے نبی پاک فرماتے نے اماں جی مینوں ایک بار اجازت دیو نا کوشش میں کرنا وا اجازت تسی دے چھڈو نا تے ماں کہندی ہے مینوں کی بلا گلا تے شکوائے جاؤ نا بکری چوئی جاندی جے تے چو کے ویکھ لو تے محبوب خدا نے بکری دے ہاتھ پھیرے نا اے کمزور تے لاغر بکری ایڈی کمزور ہے جے کولوں چل کے چریا بھی نہیں جاندا ایدا خاوند ابو معبد ساریاں بکریاں چران واسطے لے گیا اس بکری نو گھر چھڑ دیتا ہے ایدے کولوں چریا تے جاندا نہیں ایدے کولوں چلیا تے جاندا نہیں اینو کیویں لے جاواں گا تے ماں کہندی ہے چوئی جاندی جے تے چولو نا اللہ دے پیغمبر علیہ السلام نے بکری کے تھنا تے ہاتھ ماریا اللہ نے برکتاں تے رحمتاں دا نزول کر دیتا ہے بکری دے تھنا تے ہاتھ ماریا نا تے بکری دے تھن تو ہو جاندے نے آپ فرماندے نے ماں جی لیاؤ نا برتن جدے وچ دودھ چوڑا ہے اللہ دے پیغمبر نو برتن پکڑایا گیا آپ دودھ چو رہے نے آپ ویکھ میرے نبی کتنے رحیم نے ویکھ میرے پیغمبر کتنے شفیق نے آپ نے بکری دے تھنا نو ہاتھ لایا اللہ نے رحمتاں کر دتیاں نے تے جدوں دودھ چولیا نا نبی پاک نے یہ نہیں سوچیا اسی سفر کر کے آئے ہیں سانو تھکاوٹاں ہوئیاں نے سانو بھوکاں تے پیاساں لگیاں نے لے صدیق پہلا تو پی تے نال میں بھی پینا نہانا جدوں نبی پاک نے برتن بھر لیا نا آپ فرماندے نے ابو بکر پہلا اس اماں نو پلا پہلا اس اماں نو پلا ساڈے ورگا کوئی ہوندا نا وہ کہتا یار آپ پی لیے نے جیتھے ہی رہنا ہے اسی اگے سفر بھی کرنا ہے نالے چوئی اسی کہنا ہے میرے پیغمبر فرماندے نے صدیق پہلا اس مائی نو پیا اماں نو پلا ماں نو پتہ لگے آج کوئی پرونا عام نہیں آیا آج کوئی مہمان عام نہیں آیا آج آن والا بڑا خاص بندہ ہے آج آن والا بڑا خاص مہمان ہے دودھ چوریا
نبی پاک فرماندے نے لیاؤ نہ اور چوئیے اور چویا آپ فرماندے نے صدیق پہلا تو بھی میرے پیغمبر نے جناب ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ پہلا پلایا پھر جو کہ میرے نبی نے آپ پیتا نالا فرماندے نے ساقی القوم آخرهم اور لوگوں بیان والا سب تو اینڈ تے پیتا جے ساڑے تے یار اپنا جگ بھر کے رکھ لو اے نہ بعد وچ موکی جائے اپنا رکھ لو پہلا جو سکندر بھائی ماشاءاللہ بڑی محبت نال تشریف لے آئے اللہ تعالیٰ تہاڈی آمد قبول فرمائے اپنا رکھ لو بعد وچ موک گیا تے اسی کی کران گے نبی پاک فرماندے نے ساقی القوم آخرهم لوگوں جڑا لوگوں نو پانی پلاندا ہے او پہلا نہیں پینا بلکہ سب تو آخر تے پیندا ہے سب تو آخر تے نبی پاک نے دودھ پیتا تے بکری دا حوانہ ہجے بھی ختم ہویا نہیں ہویا تے نبی پاک فرماندے نے ماں جی لیاؤ نا برتن ہو لے کر کے آؤ میں پانی میں دودھ چو دینا وا نبی پاک نو برتن دیتا گیا تے نبی پاک نے دودھ چو دیتا ہے آپ فرماندے نے اے لو اپنے گھر رکھ لو نا تہاڈے کسے کام آ جائے گا شام دا ویلا آیا ابو معبد بکریاں لے کے واپس آیا نا تے کہہ لگا نہیں معبد اج دے گھر دی فضائی بدلی بدلی نظر آ رہی دودھ کتوں آیا بکریاں تے ساریاں میں لے گیا تے ایک بکری گھر جڑی دودھ دین جوگی نہیں معبد دودھ کتوں آ گیا ہے معبد کہندی ابو معبد بیٹھ جاؤ نا ایک گلاں کھلو کے سنن والیاں نہیں ایک گلاں عام نہیں بیٹھ جاؤ تسلی نال گل سنانی اج ساڈے گھر دو مہمان آئے نے او مہمان ایڈے خوبصورت سن او مہمان ایڈے سونے سن او مہمان ایڈے خوبصورت سن ابو معبد میرا تے دل کردا سی میں انہاں دیاں شکلاں ہی ویکھی جاواں ابو معبد میرا تے دل کردا سی میں تے انہاں نوں تکی جاواں ابو معبد میرا تے دل کردا سی او میرے نال گلاں کرن تے میں انہاں دیاں گلاں ہی سن جاواں سحبن نفاست تے پھلاں دا سہرا سحبن نفاست تے پھلاں دا سہرا وا سبحان اللہ میرے محمد دا چہرہ صلی اللہ علیہ وسلم مصور نے بس انتہا کر سٹی حضرت عبدالستان سلفی اللہ تہاڈی قبر تے کروڑا رحمتاں دی برکھا نازل فرمائے مصور نے بس انتہا کر چھٹی بڑی ریج دے نال تصویر کٹی حسینہ جمیلہ دا منہ موڑ دتا محمد بنا کے قلم توڑ دیتا صلی اللہ علیہ وسلم ابو معبد اج مہمان بڑے سونے آئے سن ابو معبد مینوں لگدا ہے اے اوہی ہے جڑیاں اسی گلاں لوکاں کولوں سننے آ کہ قریشیاں وچ ایک بندہ ہے جڑا اپنے آپ نوں نبی کہندا ہے اج میں اکھی ویکھ لیا ہے او تے واقعی مینوں اللہ دا نبی نظر آ رہا ہے او یار میرے نبی نے معبد دے گھر پیر پایا معبد دی بکری نو ہاتھ لایا اللہ نے رحمتاں فرما دتیاں کیوں وما ارسلناک الا رحمتا للعالمین میرے پیغمبر دے قدم جتھے لگ جانا اللہ تے رحمتاں دا نزول فرما دیا کر دے نے آئیے ذرا غور فرما دے جانا میں کو اور مقام دی سیر کراواں جتھے میرے نبی دے قدم لگے تے رب نے رحمتاں فرما دتیاں نے اے مقام کوئی اور نہیں اے ماں حلیمہ دا بیڑا ہے اما حلیمہ جدوں مکی آئیاں نا بچہ لین واسطے تے باقی جتیاں دائیاں سن بڑی تیز تیز داچیاں نو توڑا کے تے جلدی جلدی مکے پہنچیاں تاکہ سانو نا جلدی مل جائے بچہ وہ چنگے گھر دا امیر گھر دا تے ماں حلیمہ سارے تو پیچھے رہ گئیاں
सवारी चलण जोगी नहीं, डाची दे थना दे अंदर दुध नहीं। एक मां हलीमा कोल अपना बेटा छोटा जिहा बिल्कुल दुध पींदा है ते मां हलीमा फरमांदियां ने रो रो के इहदा संग भी सुक गया है, ना साडे कोल दुध है ना को पानी दा घोट है, मैं आप भी भुखी, मेरा खावन भी भुखा ते प्यासा, मेरा बच्चा भी रो रहा है बिलक रहा है। ते जदों सारियां दाइयां बच्चे लैके वापस जा रही ने ते मां हलीमा अल्लाह दे पैगंबर दे वेड़े आईयां, आके मां आमना नूं कहंदियां ने आमिना चल दे दे, कोई गल नहीं, ना मिलिया ते फिर केड़ी गल है, यतीम ही लै जावांगी, यतीम ही लै जावांगी। ते जदों मां हलीमा ने मेरे पैगंबर नूं गोदी उठाया ना, आगे इंज सवारी दी कमर ते रखिया, मां हलीमा कहदी जेड़ी सवारी चलण जोगी नहीं सी हुण सारियां नालों बहुती ताकतवर हो जाती है, ताकत आ गईयां, कुव्वत आ जांदियां ने, इहदे हवाने दे अंदर दुध भी आ चुकिया है। हुण मैं अपना भी दुध नूं पिलाया, अपने बच्चे नूं, इस बेटे नूं भी पिलाया जेड़ा मैं आमिना कोलों लै करके गई हां। ते अज जांदियां जांदियां ना मेरी डाची ते सवारी दौड़ दौड़ के सारियां नालों अगे पई लंघ जांदी है। ए डाचियां वालियां ए दाइयां पिछों आवाज़ां दे के कहदियां ने नी हलीमा दसना सवारी बदल के ले आई है, हलीमा मक्के विचों होर सवारी खरीद लई आ, हलीमा तेरी ते सवारी चलण जोगी नहीं सी, की बनया है। ते हलीमा फरमादियां ने नी कमलियो मैं सवारी नहीं बदली, मैं डाची नहीं बदली, सवारी बदली नहीं बल्कि उत्ते बैन वाला सवार बदल गया है, उत्ते बैन वाला सवार होर आ गया है। अल्लाह दे पैगंबर दी बरकत नाल डाची दौड़दी जा रही है। ते महबूबे खुदा जदों बनु साद दे इलाके दे अंदर अम्मा हलीमा सादिया दे घर दे अंदर पहुंचे ना ते बच्चे बकरियां चरान वास्ते जाते ने, हलीमा दे बच्चे भी उसे मैदान दे अंदर जाते ने, बाकी मोहल्ले वालियां दे बच्चे अपनियां बकरियां उसे मैदान दे अंदर लै करके जाते ने। हलीमा दियां बकरियां रज के आउंदियां ने, बाकी बकरियां भुखियां ते प्यासियां आ जांदियां ने। मोहल्ले वालियां कहंदियां ने नी हलीमा केड़ा तेरे कोल जादू है, केड़ा दम करनी है, हलीमा किथे अपने बच्चियां नूं बकरियां दे करके भेजनी है, साडे बच्चे लैके जांदे ने ते साडियां बकरियां ते भुखियां प्यासियां आ जांदियां ने, तेरे बच्चे लैके जांदे ने ते बकरियां रज के ते सैर करके आउंदियां ने। हलीमा फिर कहदी है नी मेरे महल्ले वालियो ताईयो नी मैं कमलियो गल सुनो ना, तुहाडे बच्चे आम ने, जेड़ा मेरियां बकरियां लैके जांदा है ओ खास बच्चा है, ओ कोई आम बच्चा नहीं, ओ ते खास बच्चा है। कौन है ओ? अल्लाह अल्लाह आ गया सोना कमली दी छुम मार के, जिदियां रावा बड़े देखदे रह गए, आ गया सोना कमली दी छुम मार के, जिदियां रावा बड़े देखदे रह गए, गोदी चुकिया हलीमा ने सरकार ना सवाले खड़े देखते रह गए, न मुकड़े ना दिल वेखदे, न मुकड़े ना दिल वेखदे, अल्लाह वाले ते बंदियां दा दिल वेखदे, अल्लाह वाले ते बंदियां दा दिल वेखदे। कोजियां नूं भी गल लावे साडा नबी, कोजियां नूं भी गल लावे साडा नबी, हुसन वाले खड़े देखदे रह गए,
مار کے جدیاں راواں بڑے ویکھدے رہ گئے وما ارسلناک الا رحمۃ للعالمین۔ نبی پاک دے قدم مبارک او بھی رحمت والے، اور نبی پاک علیہ السلام دا نا لوکاں دے نال قیدیاں دے نال کیسا رویہ ہے۔ اللہ دے پاک نبی علیہ السلام ایک دن مدینہ پاک دے اندر تشریف فرما لے، محبوب خدا دے کول کچھ قیدی آئے۔ غزوہ حنین ہویا تے غزوہ حنین دے اندر کچھ قیدی نبی علیہ السلام دے صحابہ نے قید فرمائے تے آگے اللہ دے پیغمبر دی خدمت دے اندر پیش کیتے۔ انہاں دے اندر ایک مائی ہے، مائی ادیر عمر مائی صحابہ نو کہن لگی ویرو گل سنو نا جی ماں جی میں ہے تے قیدہ نا پر میری ایک بار ملاقات اپنے پیغمبر نال کروا دیو، اپنے نبی نال ملاقات کروا دیو۔ صحابہ فرماندے نے بی بی ساڈا نبی عورتاں نو ملدا، ساڈا نبی بیبیاں نو نہیں ملدا، اسی کیویں ملاقات کروا دئیے؟ اے کہندی ہے جاؤ ذرا اپنے نبی کول تے جا کے آکھیا جی حضور باہر تہاڈی بہن آئی، باہر تہاڈی بہن آئی ہے۔ صحابہ فرماندے نے ساڈے نبی دا بھائی بھی کوئی نہیں، بہن بھی کوئی نہیں، اے کتوں نبی بہن نکل آئی ہے؟ بحث مباحثہ ہویا، چلو جی آؤ جی ماں جی تانوں ملوا دینے ہاں۔ نبی علیہ السلام بیٹھے نے، اے مائی آ کے اللہ دے پیغمبر دے سامنے بیٹھ جاندی، آگے تعارف کرواندی، کہندی ہے محمد صلی اللہ علیہ وسلم مینوں پہچانے جے؟ آپ فرماندے نے نہیں ماں میں تینوں تے نہیں پہچانیا۔ اج اپنا نا بازو قمیض دا اوپر کیتا تے فرماندیاں نے اے نشان ویکھ رہے ہو؟ جی نشان نظر آ رہا ہے۔ کہندی یہ چھوٹے ہوندیاں نا میں تانوں کھلا رہی سا تے کھیڈدیاں کھیڈدیاں ایتھے تساں دندی وڈی سی، اج بھی نشان میرے بازو تے موجود ہے۔ نبی پاک فوراً سمجھ گئے۔ آپ فرماندے نے کون ہے؟ کہنے لگی جی میں حلیمہ دی بیٹی شیما، میں حلیمہ دی بیٹی شیما تہاڈی بہن ہاں۔ تے اللہ دے پاک نبی علیہ السلام دے کول آ کے بہن بیٹھ جاندی ہے تے محبوب خدا نو اپنا تعارف کروایا نا، محبوب جی میں تانوں چھوٹے ہوندیاں کھڈاندی رہی ہاں، اللہ دے نبی جی اے میرے بازو تے تندی دا نشان بھی ہے تہاڈی دا، محبوب سونے اپنوں ساتھ دے علاقے دے اندر میں تے تسی کھیڈ دے رہے ہاں۔ اے اللہ دے نبی جی اج میری شادی جس علاقے دے اندر ہوئی ہے نا اس علاقے والے دی جنگ تواڈے صحابیاں نال ہو چکی ہے، تواڈے صحابہ مینوں بھی قید کر کے لے آئے، میرے قبیلے دے ہور بھی کچھ لوگاں نو قید کر کے لے آئے نے۔ کہ اللہ دے نبی جی میں تہاڈی بہن ہاں تے بہن سمجھ کے سانوں آزاد فرما دیو نا۔ میرے نبی نے جدوں یہ گلاں سنیاں نا آپ دی آنکھاں چوں سارا کتار آنسو نکل آئے، اور ساریاں بچپن دیاں ویڈیو میرے نبی دے سامنے چل پئیاں نے۔ میں شیما نال کیویں بنو سات دے پہاڑاں تے کھیڈدا رہیا، میں بنو سات دے میداناں دے اندر شیما نال کھیڈدا رہیا، میرے نبی دے سامنے سارے بچپن دے کام دے بچپن دے حالات سامنے آ چکے نے۔ اللہ دے پیغمبر روئی جاندے نے، آپ دی آنکھاں چوں آنسو نکل آئے نے۔ میرے نبی نے جب اپنے موڈیاں تو اپنی کملی اتاری نا، چادر اتار کے زمین تے بچھا دیتی ہے۔ آپ فرماندے نے نی شیما تو میری بہن ہے نا تے بہناں زمین تے بیٹھیاں چنگیاں نہیں لگدیاں، میں ویر تیرا تیرے تھلے اپنی کملی وچھا دینا، اس کملی تے بیٹھ کے میرے نال گل کرنا۔ نی شیما جی اج میں ساری کائنات دا سردار ہاں تے شیما تیریاں دعاواں وی دے پیچھے نے نا، شیما جی میرے پیغمبر نو لوڑیاں دیا کر دی تے نال فرمایا کر دی اللہم یا ربنا ابدی لنا محمدا حتی اراؤ یافیا امردا ثم اراؤ سیدا و مسردا۔ اے شیما
मैनू लोरियां दिया कर दी ते नाल क्या कर दी शमाल या रब्बा ऐ मेरे वीर नो अल्लाह इनू बड़ी देर तक बाकी रखी अल्लाह मैं दियां जवानियां वेखना चाहनी हां अल्लाह मैं दे लड़कपन वेखना चाहनी हां अल्लाह मैं दियां सरदारियां वेखना चाहनी हां अल्लाह मैनू इज्जत मान दिया वेखना चाहनी हां देंदी लोरी शीमा झूला झुला के देंदी लोरी शीमा झूला झुला के या रब्बी अब की लाना मोहम्मद फरमा के झूला झुलांदी नाले मंगदी दुआवा अल्लाह दे नाम लिख दे तो मेरिया सावा मानी जवानी लंबी उमराए पाके देंदी लोरी शीमा झूला झुला के मेरा वीर मनो बड़ा ही प्यारा है मेरा वीर मनो बड़ा ही प्यारा है भावे नहीं माने जनेहा तामी हमारा है आशीमा दा प्यार दसा तेनू लोरी सुना के लोरी शीमा मेरे पैगंबर के सामने शीमा सारिया गल्ला सुनाई जा रही है आप रोई जा रहे हैं आपने कमली शीमा के पैरों थले वछा दी है नी शीमा मेरी कमली ते बहना भरावां दे सामने बहना दा मान होया करदा है भरावां दे सामने बहना इज्जत नाल बैठिया करदियां ने भरावां दे सामने बहना बड़े वकार नाल रिया करदियां ने शीमा ना परेशान हो तेरा भरा जो है वे शीमा जे तैनू भी रिहाइयां मिल जाणगियां शीमा तेरा वीर तेरे कबीले दे हर बंदे नू रिहा करके छड्डेगा मेरे पैगंबर दे सामने शीमा अपना तारफ इंज करवा रही है सुन वे पीर पीरां दे पीरा सुन वे पीर पीरां दे पीरा तू बैठा है विच कचहरी मैं परदेसन दूर तुराडी ते गल सुनी एक मेरी असी गरीब कंगाल न माने ते तुसी सरदार उचेरे दुख दर्दां दियां गल्लां करनियां मैं कुछ नाल न तेरे छोटिया हुंदिया मैं वेखी सी तेरी शक्ल प्यारी ते बुढ़िया होया जा कर वेखी अज मैं दूजी वारी तू साडे घर परवरिश पाई ते गल्लां याद कराइया मैं शीमा मेरी मां हलीमा मैं शीमा मेरी मां हलीमा ते असियां तेरियां पाइया मां मेरी तैनू दुध पिलावे ते मैं सा तैनू जांदी नाल मुहब्बत तैनू जांदी ते सारा दिल खदांदी ते अज तू बन गया है पीर जगा दा ते पाए शान उचेरा ऐसे हाबा तेरे पकड़ लियांदा कौम कबीला मेरा अल्लाह दे पैगंबर नु सारा तारफ करवाया ते मेरे नबी दे सहाबा फरमांदे ने महबूब सोनिया
بنو حوازن دے جتنے بھی قیدی نے نا انہوں نے میرے سامنے پیش کیتا جائے. نبی پاک دے سامنے سارے قیدی آ جاندے نے. آپ فرماندے نے قیدیو آ میری بہن تواڈے قبیلے دے اندر رہندی ہے. اس بہن دی خاطر میں تانوں ساریاں نوں رہا کر رہا وا. میں تانوں ساریاں نوں آزاد پیا کرنا وا. محبوب سونیا بہن نوں ٹور رہے ہو خالی ہاتھ ٹور دے ہو گے. فرمایا نہیں نہیں صحابیو اینے اونٹ میری بہن دے نال ٹور دے ہو. اینے گھوڑے میری بہن دے نال ٹور دے ہو. اینا سونا میری بہن نوں بن کے دے دیو. کتے بہن اے نہ کہ میں بھرا دے میرے تو خالی ہاتھ آ گئی ہاں. کتے بہن اے نہ کہ میں بھائی دے دروازے تو خالی ہاتھ مڑ آئی ہاں. فاروق آبادی اج دے جمعے دا آخری پیغام لے کر کے چلے جاؤ. رب کعبہ دی قسم ہے اسی سکیاں بہناں نال سلوک نہیں کردے جڑا میرے پیغمبر نے دودھ دی بہن نال کر کے وکھایا. تیری سکی بہن تیرا دروازہ تکن تو ترس جائے. تیری سکی بہن تیرے کو روٹی کھان تو ترس جائے. تیری سکی بہن تیری مسکراہٹ دیکھن تو ترس جائے. تیری سکی بہن تیرے نال گل کرن تو ترس جائے. او یار میرے پیغمبر دی سکی بہن تے کوئی نہیں. اے اوہی بہن ہے نا جے نال رل کے میرے نبی نے ماں حلیمہ دا دودھ پیتا ہے. اللہ دے پیغمبر اتنی عزت پہ کرتے ہیں اپنی کملی اتار کے پیراں تھلے وچھا دیتی ہے. مال دے ڈھیر لا کے شیما نو روانہ کر دیتا ہے. میرے نبی رحمت بن کے آئے نے نا اپنے واسطے بھی رحمت بن کے آئے. اور یار اسے نبی دے میں تے تو امتی ہے نا جڑے آپ رحمت نے ساڈے دل وچ کیوں نہیں رحم آ جاندا. اس نبی رحمت للعالمین دے امتی ہو کے ساڈے دل وچ کیوں نہیں شفقت آ جاندیاں. ساڈے دلاں دے اندر کیوں نہیں پیار آ جاندا. ساڈے دلاں دے اندر کیوں نہیں محبت آ جاندیاں. اس نبی دا اسوا اپنانا. اس نبی دی سیرت نو اپنا کے اپنی زندگی نو نبی پاک دے رستے تے چلانا. اس واسطے اللہ فرماندے نے فرمایا وما ارسلناک الا رحمت للعالمین. میرے پیغمبر ساری کائنات واسطے رحمت بن کے آئے, رحیم بن کے آئے, شفیق بن کے آئے, پیار اور محبت ونڈن والے بن کے آئے. آؤ نبی پاک دی سیرت کو پڑھیے, نبی پاک دے اسوے کو پڑھیے, آپ دی زندگی دا مطالعہ کیجئے. اللہ دی قسم ہے میرے نبی اپنے تے اپنے رہ گئے, غیراں نال بھی پیار کرنے والے, دشمناں نال بھی محبت کرنے والے, غیراں نال بھی عقیدت رکھنے والے. آؤ اج دا پیغام لے کر کے جاؤ. اگر باپ ناراض ہے تے جا کے ہاتھ جوڑ لے. ابو جی اس نبی دا امتیاں جڑا تے اپنے غیراں نال بھی پیار کردا ہے, غیراں نال ملان دی کوششاں کردا ہے. اپنے بھائی نال او سلوک کر جڑا نبی پاک نے اپنے نال غیراں نال کر کے وکھایا ہے. اپنے ہمسایاں نال او سلوک کر جڑا میرے پیغمبر نے کر کے وکھایا ہے. اپنے رشتہ دار او جڑا سلوک کر جڑا اللہ دے محبوب علیہ السلام نے کر کے وکھایا ہے. اللہ کو دعا ہے اللہ سانو صحیح معنی دے اندر اس پاک پیغمبر دا جانثار بنائے, حبدار بنائے, شفیق نبی دا اللہ سانو پیار کرنے والا اور تابعدار اطاعت گزار بنا دے. آخر دعوانا ان الحمدللہ رب العالمین.